सल्लल्लाहु अलैहि या रसूलल्लाह वसल्लम अलैहि या हबीबल्लाह सल्लल्लाहु अलैहि या रसूलल्लाह وسلم عليك يا حبيب الله سونے عرض میڈی لجپال مٹا ذرا سن تے سہی اساں کیا منگدے نہ تاج سکندری منگدے گے نہ تخت سمیت سبا منگ دے نسیا دے باغ ارم نوچا نہ خلد دی گور خوا منگ دے بس سونیاں تیریاں گلیاں وچے اک جھوپڑی دی اساں جا منگ دے بس سونیاں تیریاں گلیاں وچے اک جھوپڑی دی اساں جا منگ دے اے حسین حسین دا ہر کوئی آدھا پر حسین دی منزل بھئیے فرشیاں فریشیاں آن کے ڈٹیا جو نماز پڑھی دی پئی تے ویکھ نمازی دی خوش ذات خدا دی تھئیے جس جات حسین نماز پڑھی وہ جا وچ مینی پئیے جس جات حسین نماز پڑھی وہ جا بھی چمینی پئی تے شارب غور نہ منگا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ سونے عرض میڈی لجپال مٹا ذرا سن تے سہی اساں کیا منگ دے نہ تاج سکندری منگ دے گے نہ تخت سمیت سبا منگ دے نسیا دے باغ ارم نوچا نہ خلد دی گور خوا منگ دے بس سونیاں تیریاں گلیاں وچے اک جھوپڑی دی اساں جا منگ دے بس سونیاں تیریاں گلیاں وچے اک جھوپڑی دی اساں جا منگ دے اے حسین حسین دا ہر کوئی آدھا پر حسین دی منزل بھئیے فرشیاں فریشیاں آن کے ڈٹیا جو نماز پڑھی دی پئی تے ویکھ نمازی دی خوش ذات خدا دی تھئیے جس جات حسین نماز پڑھی وہ جا وچ مینی پئی ہے جس جات حسین نماز پڑھی